علی دے باپ دا جڑا سی وہ کیتا گرہ روڑنا چاہتے اور جو حضرت علی رضی اللہ سی امام مسلم تو آنے چوٹیاں کتابوں سے ہوارے دین لکڑی روڑ تو سی صحیح مسلم اٹھاؤں دے پڑھ دی کہ خیبر سی محاصرہ ہویا کرا فتح نہ ہو کرا کمو سار گیا کئی فتح نہ ہو اللہ دے رسول نے ایک دن فرمایا کہ کل چنڈا میں ایسے شخص نوں دوں گا جڑا اللہ رسول اللہ محبت رکھدا اللہ رسول اللہ محبت ہے بڑا وڈا سرٹیفکیٹ کہ اللہ رسول اللہ تسی سارے محبت رکھدے ہاں میں بھی محبت رکھدا پاویں کوئی سچا ہے جھوٹا تھوڑی بہت ہر کلم فرمایا اللہ رسول اللہ محبت رکھ حضرت عمر رضی اللہ عنہ فرمودے میرے دل کدی امیر بن دا شوق نہیں پیدا کہ میں سردار بنا مگر اس رات میں بھی چاہوں دار بالکل دل تڑپتا رہا کہ یہ جھنڈا ملے بڑی وڈی گل ایڈی مور لگ ہر سویرے حضرت زبیر آندے ہتھیار لا کے میں اگے ادھر ادھر لنگیا کہ حضور یاد کرن میں مگر وہ ایک بندہ چنیا گیا اللہ دے رسول علیہ السلام نے جسے فجر ہوئی دنیا اسی طرح پھرے تے سارے رات آندے سی بہ کے اسے سوچی پی رہا کہ کون ہوگا وہ اور ایک گل جدوں سنائی افسوس کی گل ہے ہوں آدھے سابی نو برا نہ کہو سابی پہل کی نہیں اس بری رسم دا آغاز کی نہیں کیتا لک چھپ کے نہیں ممبران تے اور 132 سال تک ہجری دے نہیں آئے مسلمان دا ہر ممبر جڑا دا جمعہ عید جڑا سی اودے خطبے پڑھیا جاندا سی خطیب مجبور سی کہ اللہ علی تے اودنا محبت رکھن والا تے لعنت کرے اے معاویہ اے کم کراوندا سی جدوں کہ علی مر بھی چکا سی مرے بھی جان نہیں چھڈی اور حضرت سعد بن ابی وقاص نو مدینے آیا سارے لوگ میرے کہے تے گالاں کردا ہے مسلم اور نسائی شریف اپنے ترم دی کر لینی انہاں کہا شرم کر ایسے بندے نو تو آنا کہ تو گلاں چوں نہیں کرنا جڑے بارے 3 شاہاں میرے سامنے گزریاں جنہاں تو 3 سنائے کسے ایک میں سنا رہا ہوں زیادہ نہ ہو جائے 3 واقعے انہاں کہا میرے سامنے حضور دے دور تے ہوئے کوئی جمعے نہ علی دے مرتبے نو پہنچنا تے تو ہن مینوں نہ تو علی گلاں نہیں کرنا تو کرنیاں تے کردا پھر میں قسم کھاتی ہے کہ آئندہ جس مجلس تو ہوے گا اوتھے ساتھ نہیں ہو میں نہیں اس مجلس کدی بہنا حد ہو گئی یار بے حکومت دی تو کھوڑی سڈ کو جڑے اسی اسلام نو پھیلاوندے رہے تے ہن تو پیش پے گیا علی دے یہ عید کا خطبہ پہلا کر رہا ہے لوگ لانت نہیں سنتے اٹھ کے چلے جانا اچھا پہلا دیا کرو خطبہ سنونی ہے بکواس لوگ جمعے کے خطبے گلا کر لگ پہ جب یہ لانت آنی آپس بولنے لگ پے علماء نے آخر خطبے سے بولنا حرام ہے ابن حضرت رحمت اللہ نے فرمایا یار علی تے اور ابن زبیر تے لانت کرنی خطبہ یہ خطبہ آنا کوئی یہ دین کی مٹی پلیز ہو رہی سی لوگ آپس گلا نہ کرتے ہو کی کر رہے اور رنگ چاہ کے انہیں آخر اللہ نہ لائے نام کہ اللہ انہوں نے لانت کرے جڑے علی تے ابن زبیر تے لانت اے مسلمانوں کا ممبر اس گل نہیں رہ گیا کہ لان اللہ ابو تراب ابو تراب سے لانت ہو تو حضرت سعد نے آخیا گل سن 3 شاہ میرے سامنے گزری ہیں حضور دے جنہاں تے کہ ابو خیبر والے دن اسی سارے ترس دے سی تے چنڈا ملے تے رسول اللہ نے سویرے نماز فجر تو بعد میں علی ابن ابی طالب علی کتے لوگوں نے آخیا اللہ دے رسول خیمے چ مگر وہ اکھان خراب ہیں اکھان جڑیاں دکھنے آئی ہیں وہ نہیں آ سکے پیغمبر خدا علیہ السلام نے فرمایا اٹھا ان پھڑ کے لیا صحیح بخاری مسلم سب دینا تو بہت بڑی کوئی ہے کتابوں سے گل کرو اور شاہ صاحب ایویں پٹے آمین نہیں تو یاد ہے جہے دفتر حضور نے ان کی شان کے وہ نہیں یاد اتنے چل یاد حدیثیت کسے جاتی پھڑ کے جیسے آئے اللہ دے رسول ہی سی رب انہوں کی منتا اللہ دے رسول علیہ السلام نے لب مبارک لایا ایک تو لب لے کے اکھان دے حضرت علی فرماؤں اکھان ہو گیا ٹھیک اج تک میرے مرن تک مڑ کے نہیں دوسرے میری نیا خراب تے مڑ کے نبی علیہ السلام نے فرمایا پھڑ چنڈا اور جا انہاں نال جنگ لڑ تھوڑا جا گئے پھر منہ مڑ کے آخیا اللہ دے رسول جنگ ہی یا کچھ ہور ہی فرمایا نہیں جنگ تو پہلا دعوت دے اسلام دا کہ اسلام من جان سارے بھرا نہ من گئے تے جنگ گئے مرحب نکلیا پہلوان جڑا سی خیبر دا جڑی شورس اور دنیا کام دی سی مرد دے سامنے کو آ سکتا انہیں نکلیا اور نے آکے انا اللہ دی سمتی میں او جلی ماں نے میرا نام مرحب رکھے اور رجل سارا صحیح مسلم جائے گا تیرا نام پڑے آنے کہ میرے سامنے آ گیا تول دوں گا جو میں کنڈے تے کوئی شاہ تولی جی تیرے ٹکڑے اڑا دوں گا کہ آپ نے فرمایا انا اللہ دی سمتی امی حیدر میں او جلی ماں نے میرا نام حیدر رکھیا علی وکھرا میں حیدر ہے اور حیدر عربی شیر نو آندے انا اللہ دی سمتی امی حیدر اور تو مینو آنا ٹکڑے اپنی خیر مرا اور ٹکڑے اڑاتے ہو دے تو اللہ اکبر درارے مارے کلا فتح ہو گیا حضرت سعد نے آیا ایتھوں تک قیامت آ گئی کہ علی کلے فتح کرتا رہا رسول آ کہیں رہا تو تو مینو آنا اتنے لانت کر خدا گوا دے انہوں کو یا ایک کتاباں حدیثیاں دریا بلند کر دو یا توبہ کرو بعد آ جاؤ ظالمان دا ساتھ نہ دے اور اس ظلم پختلایا سی کہ وہ سنت چلی آ رہی ڈنڈے دے زور نہ بہ جا
ساری امت نو آندا بے وقوف ہے میں جوانا میں ٹھیک ہے نا یہ تے جبر و استبداد دی حکومت جڑی کفر تو بدتر کہ بخیر بن گئی انسان نہ ہوئے ڈنگرے نال ہکی پھرو خلافت راشدہ حضور نے ہونا 30 سال اور بعد 1400 سال دے عالم کہندے 2 سال جڑے عمر بن عبدالعزیز دے آئے حالانکہ کنا بعد چ ہویا اونوں آندے خلیفہ راشد بھائی پھر ٹھیک طریقے اے وچے حضرت معاویہ وچے جی کیوں نہیں گندا کوئی عالم پتا کہ ظالمانہ حکومت اے کوئی اسلامی حکومت تختاں تے بیٹھ کے تیاش کردے رہو محل بن جان سونا چاندی ہوے سونے چاندی دے برتن حدیثی قسم لوگ پٹ لے بے رسول جنن حرام کر کے گیا اے کم شروع کر دے تے اینوں کوئی چھوٹا مسئلہ نہ سمجھے تے ملک دا مسئلہ حل کرو 30 عالماں نے لکھیا ہن